تازہ ترین اپلوڈز کی نوٹیفکیشن حاصل کرنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں اور ساتھ میں دیے گئے گھنٹی کے نشان کو دبانا نہ بھولیں۔ جداں مرنا ہے، اوداں اعمال پچھیسن، اوقات کسے نہیں پچھنی۔ جداں مرنا ہے، اوداں اعمال پچھیسن، اوقات کسے نہیں پچھنی۔ ونڈ ہوسی تیریاں عملاں دی، تیری ذات کسے نہیں پچھنی۔ اور آقا دے عشق توں وکھری گوہر سوغات کسے نہیں پچھنی۔ سوہنے باجھوں گوہر محشر وچ ساڈی بات کسے نہیں پچھنی۔ دکھاں نال تاں بالکل بھری ہوئی اے کربل دی یار کہانی۔ دکھاں نال تاں بالکل بھری ہوئی اے کربل دی یار کہانی۔ بھگ وسدے ہان مدینے وچ، گئی بھج سادات دی ڈھانی۔ اور کوثر دے گوہر ملکاں چوں بچی ہک سجاد نشانی۔ اسے کان تاں پاک محرم وچ ہوندی اے کائنات مکانی۔ اسے کان تاں پاک محرم وچ ہوندی ہے کائنات مکانی۔ اور بھائی صفدر، کربل دے خاک تے ذریاں تے احسان علی دے چند۔ کربل دی خاک دے ذریاں تے احسان علی دے چند، جنہاں ذریاں تے پھل کھل گئے ہن سادات دے پاک چمن دے۔ اور ریتاں دی گود اچ سکھ دی سائیں گئے گوہر سردار وطن دے۔ ریتاں دی گود اچ سکھ دی سائیں گئے گوہر سردار وطن دے۔ ساری نیک نبی دے دوہترے دی پئے قدر کھلوتن دن دے۔ ساری نیک نبی دے دوہترے دی پئے قدر کھلوتن بن دے۔ ساجد صاحب، ایڈے سوکھے کئی نہیں پتر کہاونے، اے پیر شبیر دا کم ہے۔ اصغر جیہے کھوہ معصوم لینے، ظالم دے تیر دا کم ہے۔ اور کیویں بدلی اے قسمت حر دی گوہر، لوح دی تحریر دا کم ہے۔ نیزے تے پڑھ قرآن وینا، زینب دے ویر دا کم ہے۔ نیزے تے پڑھ قرآن وینا، زینب دے ویر دا کم ہے۔ اور اس دین دا مڈھ مضبوط کرن وچ سادات دے خون دا گارا ہے۔ واہ، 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 گارا ہے۔ واہ بھائی واہ۔ سادات دے خون دا گارا ہے۔ پوری امت گوہر لاہ نہیں سکدی، ایڈا کرب حسین دا بھارا ہے۔ پٹی اکھیں تے آپ خلیل بنھائی آ، مدنی صاحب۔ پٹی اکھیں تے آپ خلیل بنھائی آ، چھری ہیٹھ جو اکھ دا تارا ہے۔ واہ۔ ایہدے ہتھاں تے چا کے آپ کہائے ہن، آیا جدن حسین دا وارا۔ واہ، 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 واہ بھائی واہ۔ صدر صاحب، ہائی جیڈا ہی زور یزیدیاں دا، ہکے پل وچ ٹٹ نہ ونجنا۔ ہائی جیڈا ہی زور یزیدیاں دا، ہکے پل وچ ٹٹ نہ ونجنا۔ غازی نوں ویر اجازت دیندا تاں 9 لکھ وی کھٹ نہ ونجنا۔ غازی نوں ویر اجازت دیندا تے 9 لکھ وی کھٹ نہ ونجنا۔ ساجد صاحب، گوہر سادات ارادہ کردی، پانی فلک توں چھٹ نہ ونجنا۔ میرا اصغر پیر جو جھولے چ ہا، نہیں تاں زمزم پھٹ نہ ونجنا۔ بہت مہربانی۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔